جاندہ ہے کوئی اجے دنیا تے آ کے چند سال لیندہ چند گھڑیاں جیوندہ تے اس نو موت دا پیغام آ جاندہ ہے اور کئیاں نو دنیا تے آنا بھی نصیب نہیں ہوندا ماں دے پیٹ وچ ہی موت دا پیغام آ جاندہ ہے اور تے بندیا تو نے اجے بڑا ویلا پہ ہے اجے میں جوان ہاں شادی ہونی ہے اولاد ہوئے گی دوترے پوترے ہون گے پھر 4 دن بیمار 4 پائی تے لیٹا گا پھر کتے جا کے مینوں موت دا پیغام آئے گا لو جی موت ساڈے جوگی اتنی جلدی رہ گئی عزیز دوستو میں اکثر ایک بات کہا کرنا کہ دنیا تے آن دی ترتیب ہے لیکن دنیا تو واپس جان دی کوئی ترتیب نہیں کوئی پتہ نہیں باپ نالو بیٹے نے پہلے دنیا چھوڑ دینی کوئی پتہ نہیں بڑھے باپ نو جوان بیٹے دا جنازہ اپنے کندھیاں تے اٹھانا پہ جائے اس واسطے ایک دنیا ایک عارضی ٹھکان ہے اللہ ساڈی سب دی آخرت بہتر فرما دے احباب ذی وقار ایویں دنیا تے انسان دل لگا کے بہ گیا ہے حالانکہ میرے محبوب پیغمبر نے فرمایا سی اے انسان اے دنیا دل لاؤن والی جگہ نہیں ہو جنہیں بھی دنیا نال دل لایا ہے انہیں نقصان ہی اٹھایا ہے ہاں دنیا تے آئے ہیں اپنی آخرت واسطے کچھ تیاری کر جائیے تاکہ اللہ ساڈے تے راضی ہو جائے تے ساڈی ہمیشہ والی زندگی بہتر بن جائے انسان دنیا تے آیا نا اے 9 مہینے ماں دے پیٹ چ رہے ہے پھر دنیا تے آ کے انہیں 50 60 70 80 90 100 150 سال دی زندگی گزار لی تیسرا مرحلہ قبر دے اندر جا کے انہیں قیامت تک واسطے لیٹنا ہے اور جیڑا ساڈی زندگی دا آخری اختتام آخرت ہے نبی علیہ السلام نے فرمایا موت نو ذبح کر دیتا جائے گا اور وہ زندگی ہمیشہ رہن والی زندگی ہوئے گی جنہیں دنیا تے اچھے اعمال کیتے ہوئے اللہ جنت سرخرو فرما کے اپنے اس بندے نو اعلیٰ مقام اور مرتبہ جنت دے اندر نصیب فرما دیں گے اللہ ساڈی سب دی دنیا بہتر فرما کے دنیا دے اندر اچھے اعمال کر کے سانو اپنی قبر حشر واسطے کچھ اللہ تیاری کرن دی توفیق عطا فرمائے تو آئیے قرآن پاک کا بیان ذرا دل لگا کے سماعت فرمائیے اللہ نے قرآن دیا آیات نبی علیہ السلام دے سینہ اطہر تے نازل فرما کے نا میری اور تہاڈی سارے دی اصلاح فرمائی سنو اللہ دا قرآن اللہ ذوالجلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک جو اعلان فرما دیو اعلان کیے اللہ فرماتے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون اور ترجمہ کیے اللہ فرماتے ہیں قل ان الموت الذی تفرون منہ اے انسان اے موت جنوں تو برا دکھائی اللہ دیا نافرمانیاں تے کمر بستہ ہو گئے ہیں ایک تے او موت بندیا جنوں برا دیتا ہے تے قدم قدم تے مالک دیا نافرمانیاں
कुर्बानियां करना यही ते वो मौत है जिन्हों भुला दिता है ना तेनू कबर याद है ना अजाबे कबर तेनू याद है ना अल्लाह की अदालत के अंदर पेश होना तेनू याद है ना मैदान माशर दियां मुश्किल घाटियां तेनू याद ने अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान फरमा रहे हैं फरमाया कुल इन्नल मौतल्लज़ी तफिर्रूना मिन्हु ऐ इंसान यही तो मौत है जिन्हों तो भुला दिता ही ते लोगों के हक मारने शुरू कर दिते ने किते जनाब दुकाना मकाना ते कब्जे हो रहे ने किते डाके बज रहे ने ते किते लोगों दियां जनाब इज्जत कमाल कीतियां जा रही ने अल्लाह जुल जलाल फरमाते ने एक वेला आएगा आके रहेगा ये नाल मेरी तुहाडी मुलाकात हो के रहेगी मौत आ जाएगी फिर किस्सा खत्म नहीं होएगा सुम्मा तुरद्दूना इला आलिमिल गैब वश्शहादा फिर उस आलिमुल गैब की अदालत अंदर खड़िया होना है फिर उस आलिमुल गैब की कचहरी के अंदर खड़िया होना है ते आलम की होएगा हालत की होएगी इंज लोग होंगे जिवें मदहोश होए ने इन्हों अपने आप की होश नहीं होएगी बिल्कुल बरहना हालत के अंदर होंगे मर्द भी होंगे औरतां भी होंगियां इन्हां दे जिस्म ते कोई लिबास तक नहीं होएगा ते मोमिना की मां आयशा सिद्दीका तय्यबा ताहिरा ज़ाकिया मुज़क्किया आयशा रज़ी अल्लाह तआला अन्हा अर्ज़ करदियां ने अल्लाह दे महबूब नबी जी दुनिया ते निक्का जिहा बच्चा होवे मां बाप एक गवारा नहीं करता बगैर कपड़ियां दे ओनू चलन फिरन दे आका क़यामत दे दिन ओ वक्त किवें दा होएगा मर्द औरतां बिल्कुल अल्लाह की अदालत के अंदर बरखना कतियत के अंदर होंगे क्या कोई किसी वाल नजर उठा के देखेगा नहीं मेरे आका फरमाते ने नी मेरी प्यारी आयशा ये मेरी खदी है मेरी तय्यबा ताहिरा आयशा ये मोमिना की मां आयशा वो दिन ते इना वहशतनाक होएगा वो दिन ते इना खौफनाक होएगा कि अल्लाह अपने जलाल विच आए होंगे अल्लाह अपने गजब विच आए होंगे किसी को जुर्रत नहीं होएगी कि अपने कदमां तो नजर ऊपर उठा लवे ये मौत आनी है ते कोई तैयारी कीती है आसान अरबी का एक शायर अपने अंदाज की गल बड़ी प्यारी कर गया आता अल मौत कदबुर कुल्लु नफ्सिन शारिबुहा वल कबर बाबुर कुल्लु नफ्सिन दाखिलुहा तर्जुमा कीजिए मौत एक ऐसा जाम है जेड़ा हर किसी ने पी के रहना है ते कबर एक ऐसा दरवाजा है जिदे विचों असां सारे ने गुजर के रहना है इहदे विचों ते ना कोई नबी बचया ना नबी सादा बचया मौत दे आहनी पंजियां कोल ना कोई वली बचया ना कोई वली सादा बचया ना कोई अमीर बचया ना कोई गरीब बचया ना कोई कोठियां बिल्डिंगां वाला बचया ये मौत दे आहनी पंजियां दे कोल कोई आला ते अदना नहीं बचया बलोचनी दे बाजियो मैं ते काली मुकदी मुकाना मौत दे आहनी पंजियां दे कोल आमिना ते लाल भी ना बचे इस दुनिया दे अंदर अगर रब की जात दे अलावा किसने हमेशा हमेश रहना हुंदा ते आमिना ते लाल सदा इस दुनिया ते रहिंदे पर जदों मेरे आका नहीं रहे ते फिर असां भी दुनिया ते हमेशा रहना असां भी हमेशा नहीं रहना इस वास्ते तैयारी कर लईए फिक्र कर लईए आखिरत की मौत की फिक्र कर लईए मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन तशरीफ फरमा ने हुजरे दे अंदर मां की आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा भी तशरीफ फरमा ने मेरे पाक पैगंबर दे नाल अम्मा जी हम कलाम में ते मेरे पाक पैगंबर नु मां की आयशा सिद्दीका एक सवाल कर दिया ने अल्लाह के महबूब नबी जी
ایک مسئلے کی وضاحت فرماؤ نا کہ آپ قیامت والے دن تسی سانو یاد رکھو گے یا نہیں رکھو گے؟ میرے آقا فرماتے نے عائشہ میں قیامت دن یاد رکھاں گا، اپنی بیویاں نو بھی یاد رکھاں گا، میں اپنی بیٹیاں نو بھی یاد رکھاں گا، میں اپنے نواسیاں نو بھی یاد رکھاں گا، میں اپنی ازواج مطہرات نو بھی یاد رکھاں گا، میں صحابیاں نو یاد رکھاں گا، صحابہ نو یاد رکھاں گا۔ عائشہ رضی اللہ تعالی عنہا پیاری میں قیامت دن اپنے آنے والے ہر امتی کو یاد رکھاں گا، پر تین موقع ایسے آ جان گے میں اللہ دا نبی کسی نو یاد نہیں رکھ سکاں گا۔ عائشہ نہ مینوں میریاں بیویاں یاد رہن گیاں، نہ مینوں میریاں بیٹیاں یاد رہن گیاں، نہ مینوں میرے صحابہ یاد رہن گے، نہ مینوں میریاں صحابیات یاد رہن گیاں، نہ مینوں میری امت یاد رہے گی۔ اما جی فرماتیاں نے اللہ دے محبوب نبی جی وہ تین ویلے کیڑے ہون گے، وہ تین موقع کیڑے ہون گے؟ میرے آقا فرماتے نے عائشہ پیاری پہلا وہ موقع کہ جدوں میزان تے نیکیاں بدیاں دا وزن کیتا جانا، میزان اللہ دی عدالت دے اندر لگ جائے گا، میزان تے ساڈیاں نیکیاں تے بدیاں دا حساب و کتاب ہوئے گا، وزن کیتا جائے گا، انہاں نوں تولیا جائے گا۔ میرے آقا فرماتے نے کوئی کسی نو یاد نہیں رکھ سکے گا، ہر کسی نو ایک فکر ہوئے گی کہ میرا نیکیاں والا پاسا ہولا نہ ہو جائے تے میرا بدیاں والا پاسا کتے پارا نہ ہو جائے۔ تے کعبہ دے رب دی قسم دے ایک نیکی بھی کٹ ہو گئی، نہ اتے جمن والی ماں کم آئے گی، نہ اتے شفقتاں کرنے والا ابو کم آئے گا، نہ اتے عزیز و اقارب کم آؤں گے، نہ اتے تیری بیوی کم آئے گی، نہ ساڈے بیوی بچے کم آؤں گے، نہ یار دوست اتے کم آؤں گے۔ مولانا عبد نے حشر دہاڑا انیاں سختیاں نے چنیاں روندے نے منکر اج اکھاں نے کھلیاں ٹوٹ گئیاں کمرہ کل آگڑاں میں کھلیاں جو گلیا کھیت چڑیاں جاگ مڑ آئیا جتھی آسمانوں سرور احمد تے آئیا۔ گل بڑی پیاری کردے نے آتے نے بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے ایتھے ویر دے دکھ آوے بہناں اپنے ہاتھ چک لیندیاں نے، بہناں مر مر جاندیاں نے، عرشاں والے ربا ساڈی جان تے چلی جائے پر ساڈے ویر تے غم نہ آوے، اللہ ساڈے ویر تے کوئی دکھ نہ آوے۔ پر اس دن کی ہوئے گا بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے یاد نہ کیتا یار دوست اشناواں نے پتر نو سٹ دتا جمدیاں ماواں نے پتہ نہیں پتر نو اج کدھر گئی مائیا جتھی آسمانوں سرور احمد تے آئیا۔ میرے آقا فرماتے نے عائشہ پیاری ہے جدو میدان تے نیکیاں بدیاں دا وزن کیتا جان ہے وہ کوئی کسی نو یاد نہیں رکھ سکے گا، ہر کسی نو فکر ہوئے گی کہ میرا نیکیاں والا پاسا ہولا نہ ہو جائے تے میرا بدیاں والا پاسا کتے پارا نہ ہو جائے۔ اور میرے دے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے عائشہ دوسرا موقع وہ ہوئے گا جب میزان تے نیکیاں بدیاں تولیاں جان گیاں۔ یہ بعد میرے آقا فرماتے نے جب اعمال نامے تقسیم کیتے جانے نے ہر کسی نو فکر ہونی ہے کہ میری ڈائری میرے کھبے ہاتھ کرنا مل جائے، میرا اعمال نامہ کہ میرے بائیں ہاتھ کرنا مل جائے۔ تو جنہاں نو اعمال نامہ سجے ہاتھ اندر اللہ عنایت فرما دیں گے، جنہاں کی ڈگری جنہاں دا سرٹیفکیٹ انہاں نو سجے ہاتھ دے اندر دے دیتا جائے گا۔ یہ دنیا دے سارے غم دنیا دیا ساریاں پریشانیاں بھول جان گے اور انج کر کے اپنا اعمال نامہ اللہ کی عدالت کے اندر پڑیا ہوئے گا۔
بچے کیتے نے اب دیکھو میری ڈگری میرے رب نے میرے سچے ہاتھ دے اندر دے دیتی ہے مینوں رب دی رحمت دے کامل تے اکمل یقین سی کہ میرا رب مینوں دائیں ہاتھ اندر اعمال نامہ دے دے گا ایک پاسے او بد نصیب ہون گے جنہاں نوں اے کھبے ہاتھ دے اندر اعمال نامہ دے دتا جائے گا اے اپنے ہتھاں تے دندیاں وڈدے ہون گے اپنے ہتھاں تے چک وڈدے ہون گے ہائے میں تباہ ہو گیا اے میں برباد ہو گیا تے نال اپنی زبان چوں کی کہن گے واما من اوتی کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیہ ولم ادر ما حسابیہ یا لیتہا کانت القاضیہ ما اغنی عنی مالیہ ہلک عنی سلطانیہ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها سبعون ذراعا فاسلکوہ اپنا اعمال نامہ اپنے کھبے ہاتھ دے اندر پکڑیا ہوئے گا سچے کھبے دوڑتے پھرن گے نالے اپنے ہاتھاں تے چک وڈدے نے نالے اپنے ہاتھاں تے دندیاں وڈدے نے ہائے ہائے میں برباد ہو گیا میں تے تباہ ہو گیا نہ تے اج میرا مال میرے کام آیا نہ میری کرسی صدارت میرے کام آئی نہ میرے عزیز و اقارب میرے کام آئے نہ میرے بیوی بچے میرے کام آئے وہ مال جنوں میں دنیا تے سنبھال کے رکھدا رہا مالی دے میں رٹے لگاتا رہا میرا مال ایک روپیہ پیسہ جہدے نال دنیا تے میں پیار کرتا رہا اج میرے کام نہ آیا اور قیامت دا دن ہوئے گا آمینہ جلال علیہ السلام فرماتے نے انسان دا مال جہدے نال انسان محبت کرتا رہا کوئی پرواہ نہیں کی سود دا آ رہا تے خیر سر لے ایک چوری ڈاکے دا آ رہا تے خیر سر لے جوئے دی کمائی آ رہی ہے تے خیر سر لے سود دا کاروبار ہو رہا ہے مال آ رہا تے خیر سر لے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے قیامت دا دن اینا سخت ہوئے گا کہ انسان دا ایمان اے دے پیچھے قیامت دے دن اصحابن کے پیچھے لگ جائے گا اے رب دے رستے دے اندر خرچ نہ کرنے والا کہ اپنا مال جوڑ کے دنیا تے رکھن والا میرے آقا فرماتے نے کہ مال ایک گنجے سپ دی شکل دے اندر ہے انسان دے پیچھے دوڑے گا تے نال پکار کے کہے گا انا مالو کا انا کنزو کا انا مالو کا انا کنزو کا او بندیا میں تیرا وہ مال ہاں جنوں بڑا محبت نال سنبھال کے رکھدا رہے ہیں تے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے بندہ اپنے مال تو اس گنجے سپ تو ڈردا ہویا اگے نٹھا پھرے گا اگے دوڑدا پھرے گا اور اللہ دے قرآن نے اس بات کو واضح کر دیتا ہے کہ قیامت دن انسان دا اعمال نامہ جدوں اے دے بائیں ہاتھ اندر جو دتا جائے گا اے اپنے عزیز و اقارب نوں اپنے رشتہ داراں نوں یہ بات کہے گا ہائے ہائے افسوس اج میری کوئی چیز میرے کام نہ آئی تے میرے تو تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ادھر اللہ کی عدالت کے اندر جہنم نو کھچ کے لے آتا جائے گا اور جہنم ڈونگی کینی توبہ اللہ میری توبہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ایک پتھر گرا ہے تو سٹ دے اینو تے نال لگ دیا 70 سال لگ جان گے تو جہنم دیا 70,000 لگاماں نے ہر لگام نو کھچن واسطے 70,000 فرشتہ لگا میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے جہنم دیا اینیاں ہولنا دیاں نو بیان فرمایا اور مولانا گل بڑی پیاری کرتے نے آتے نے حشر دہاڑا اینیاں سردیاں نے چلیاں روندے نے منکر اج اکھاں نے کھلیاں چوگلیا کھیت چڑیاں جاگ مڑ آئیا چٹھی اسمانو سرور احمد تے آئیا اے جہنم ایڈی ہولناک انسان دے سامنے کر دی جائے گی اور میرے پاس پیغمبر علیہ السلام فرماتے ہیں اے جہنم دے اوپر بھی اللہ جل
جلال نے ایک پل صراط بنائی ہے. یہ ایک ایسا رستہ ہے کہ جن متعلق خالق کائنات نے فرمایا ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. کہ جو بھی دنیا پہ آیا ہے انہیں پل صراط تو گزر کے رہنا ہے, انہیں جہنم تو وارد ہو کے رہنا ہے. یہ فیصلہ رب نے حتمی کر دیتا ہے. یہ میرے تے تیرے رب دا فیصلہ طے ہو گیا ہے, میرے تے تیرے رب دا فیصلہ کنفرم ہو گیا ہے. اور اسی واسطے میرے آقا نے فرمایا ہے کہ تیسرا موقع ہوئے گا کہ جب پل صراط تو گزرنا ہے ادو بھی کوئی کسی نو یاد نہیں رکھ سکے گا. پل صراط تو گزرن دی کاٹی بڑی مشکل کاٹی ہوئے گی. اور کہنے والا گل بڑی پیاری کرتا ہے باز مومن جب پل چڑھ سن تو دوزخ کیسی پائی چھتی گزر جانو تیرے نے میری عد بجائی. اللہ سانو اینا خوش نصیبہ دی اندر شامل فرما دے. میرے دکانے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے اینا تینہ موقعاں تے میں اللہ دا نبی کسے نو یاد نہیں رکھ سکاں گا. کیڑے کیڑے جدو نظام تے نیکیاں بدیاں دا حساب ہو رہا ہے. دوسرا موقع جدو اعمال نامے تقسیم کیتے جانے نے. اور تیسرا موقع میرے آقا فرماتے نے جدو پل صراط تو گزرنا ہے میں کسے نو یاد نہیں رکھ سکاں گا. نہ اپنی بیویاں نو یاد رکھاں گا, نہ اپنی بیٹیاں نو یاد رکھاں گا, نہ اپنے اصحاب نو یاد رکھاں گا, نہ اپنی صحابیات نو یاد رکھاں گا. یہ ویلا ایڈا پرکٹن ہوئے گا, یہ ویلا ایڈا مشکل ہوئے گا. اور قرآن دی یہ ایت جب نازل ہوئی نا میرے پیغمبر تے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے بڑے پیارے صحابی نے طبیعت اینا دی پہلے ہی بہتر نہیں, بخار پہلے اینا نو چڑھے ہے تے آمینہ دلال دے پیچھے نماز عشاء پڑھ رہی ہے تے میرے پاک پیغمبر نے قرآن دی ایت تلاوت کر دیتی ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. صحابی رسول نے آمینہ دلال دی زبان جو نکلے الفاظ سن لینے کہ اپنے گھر واپس جب گئے نے ایج کر کے چار پائی تے لیتے نے اپنے بستر تے لیٹ کے وہی قرآن دی ایت دا خاکہ سین اندر بٹھا لیا ہے کہ اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے, آنکھاں دے وچوں چھم چھم آنسو نکل رہے نے. کہ انہاں دی گھر والی سیدہ بی بی جمیلہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دی صحابی آئے انہیں دیکھا کہ میرے سر دا تاج ہو رہے ہیں کہ اللہ والیاں کہ اپنے خامد دے سانالی ساری تھیاں نے انہیں دیکھا میرے سر دا تاج آنسو بہا رہے ہیں. انہیں بھی نال رونا شروع کر دیتا ہے کہ نال پوچھ دیاں نے میرے سر دے تاج عبداللہ رضی اللہ تعالی عنہ پیاریا کیا تواڈی بیماری دے اندر اضافہ ہو گیا ہے یا کوئی اس تو بڑی مصیبت آ گئی ہے کہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ چیخاں نکل جاتیاں نے تائی مار کے رو پیندے نے آندے نے جمیلہ میری بیماری اندر اضافہ نہیں ہویا کوئی اور اس تو بڑی مشکل نہیں آئی. میں تے اللہ دے نبی دی زبان مبارک جو اللہ دا قرآن سن کے آیا ہاں. اللہ نے قرآن دے اندر اس بات کا فیصلہ کر دیتا ہے. اللہ فرماتے ہیں وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. میرے رب کا فیصلہ طے ہو گیا ہے کہ ہر ایک نے پل صراط تو گزر کے رہنا ہے, پل صراط تو وارد ہو کے رہنا ہے. اے جمیلہ مینوں ڈر پیا لگدا ہے کہ پتہ نہیں قیامت دن میرے رب نے مینوں کامیاب کرنا یا نہیں کرنا. میں تے اس واسطے رو رہا ہاں میرے عزیز دوستو, اے او میرے پیغمبر دے اصحاب نے, اے او میرے پیغمبر دے جانثار نے جنہاں نے آمینہ دلال
نال دی تابعداری دے اندر زندگی گزاری ہے، جنہاں نبی علیہ الصلوۃ والسلام دی اتباع دے اندر زندگی گزاری ہے، انہاں نوں اتنا ڈر لگیا اس دن دا، اور وہ عظیم شخصیات جنہاں دے متعلق نص ہے واضح کہ جڑا آمنہ دے لال نو امام دی حالت دے اندر ویندا ہے تے امام تے فوت ہو جاندا ہے، اللہ او دے جہنم دی اگ نو حرام کر دیندے نے۔ اصحاب مصطفیٰ دا جنت دے اندر جانا یقینی ہے، لیکن پھر بھی اے دے باوجود ہے قیامت دا ڈر، قیامت دی فکر اینی لگی ہے، میں تے تو بڑے ہی گناہگار ہاں، اسی تے بڑے ہی خطا کار ہاں، یار ساڈا تے ایک دن بھی گناہاں تو پاکیزہ نہیں گزردا، ساڈا تے شاید ایک گھنٹہ بھی گناہاں تو پاک نہ گزردا ہوئے۔ اگر اصحاب رسول اس دن دی اینی فکر لگی ہے تے میری تیری کی طبیعت ہونی چاہیے۔ اللہ آخرت کا ڈر پیدا فرما دے، میرے تو تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اس دن انصاف دیتا جائے گا، اللہ دی عدالت کے اندر کسی تے ظلم نہیں کیتا جائے گا، جو دنیا تے کما کے جائے گا اللہ دی عدالت اندر صلہ پا لے گا، اگر دنیا دے اندر عیب تے گناہ لے کے جائے گا پھر قیامت دے دن اللہ اے دے گناہاں کی وجہ تو جہنم اے دا مقدر کر دیں گے۔ اللہ میرے تیرے واسطے قیامت دے دن آسانیاں پیدا فرما دے، اللہ سانو اپنے عرش عظیم دا سایہ نصیب کر دے، اللہ جب میزان تے نیکیاں بدیاں تو دنیا نے اللہ ساڈا نامہ اعمال وزنی کر دینی، اللہ ساڈی ڈگری ساڈے سجے ہاتھ دے اندر دے دینی، اللہ سانو پل صراط تو آسانی دے نال گزار دینی، میرے تو تواڈے پاک پیغمبر علیہ السلام دی اللہ شفاعت نصیب فرما دینی۔ اللہ گنہگار بنے اللہ خطاکار بنے اللہ اپنے محبوب نبی دے حوض کوثر تو جامع کوثر نصیب فرما دینی۔ اللہ 50,000 سال دا دن قیامت دا دن بڑا پرکٹن ہوئے گا، اللہ اس دن ساڈے واسطے آسانیاں پیدا فرما دے۔ اللہ ذو جلال دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماتے ہیں وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اے اللہ دی عدالت لگ جائے گی، نیکاں نو نیکی دی جزا دی جائے گی، بریاں نو برائی دی سزا دی جائے گی، اور اس دن بندہ کرے گا پھر مالک کی عدالت کے اندر بعض ایسے ہوں گے جڑے تے خوش نصیب جنتاں دے وارث بن جان گے، اور بعض جہنم دے جناب حقدار بنن گے نا، تے پھر قیامت دے دن کی کہیں گے رو رو کیسن دنیا اندر بھیج ربا اتواری من قرآن حدیث نبی دی تے کریے تابع داری حکم حسین دنیا اندر ہر بزمول نی جانا وچ جہنم دائم تھوڑا بن گیا برا ٹھکانا۔ میرے آقا فرماتے ہیں عدالت مالک دی لگی ہے، اور نبی علیہ السلام نے فرمایا کہ جدوں تک ابن آدم 5 سوالاں دے جواب نہیں نہ دے لے گا اونی دیر تک اپنے قدماں تو ہل نہیں سکے گا، یہ جو قدمے کی جب ختم اٹھ نہیں سکن گے۔ میرے اللہ اپنے بندے کو 5 سوال کرن گے، وہ سوال کیڑے کرن گے؟ اے میرے بندے میں تینوں عمر کیتی تے عمر کتے گوا کے آیا، پھر اللہ الگ ایک سوال کرن گے، ایک سوال ساری عمر دا تے دوسرا سوال اللہ خصوصی انسان دی جوانی دا کرن گے۔ اے انسان ہے میں تینوں جوانی دیتی کہ شباباں تے کباباں دے اندر ہی گزار کے آ گیا، اور گناہاں دی مستی اندر ہی جوانی گزار کے آ گیا، میں تینوں عمر دیتی تے عمر کتے گوا کے آیا، میں تینوں جوانی دیتی تو جوانی کتے گزار کے آیا، میں تینوں مال دیتا مال کمایا کیے تے مال خرچ کتے کر کے آیا۔ اے سوال دا تے جوابات جب تک انسان اللہ دی عدالت دے نہیں لے گا اپنے قدماں تو ہل نہیں سکے گا۔ اس واسطے نبی علیہ السلام نے فرمایا اوے دنیا اونی چھوڑیا جے جدا حساب قیامت نو دے سکو، دنیا اونی کو جوڑیا جے جدا حساب قیامت نو دے سکو۔
اور اسی واسطے صحابہ کرام اللہ دے رستے دے اندر خرچ زیادہ تاں کردے سی کہ جیڑا رب دی راہ خرچ کردے نے قیامت نو حساب نہیں دینا پینا. اے سوال قیامت نو ہر بندے کو ہونے نے. اللہ سانو انہاں سوالاں دے وچوں کامیاب کر دے. کامیاب قسمت والا ہی ہوئے گا. عزیز احباب گرامی اس عمر دی قدر کیجئے, اے جوانی دی قدر کیجئے. وہ کہندے نے جوانی مستانی ہوندی ہے اور جناب جوانی چ بڑے کم بندے کو ہو جاندے نے. ایسے ایسے جوان بھی شریعت اندر موجود نے کہ جنہاں نے اپنی جوانی گزاری ہے تے اللہ دے تابع ہو کے گزاری ہے. اور ایسا جوان قیامت دے دن اللہ دے عرش کے سائے دے نیچے ہوئے گا. اللہ قیامت دے دن ایسا دن اپنے اس بندے نو اپنے عرش کا سایہ نصیب فرما دیں گے. تو میرے عزیز احباب میں کل اختتام میں لے کے آواں. اے دنیا ایک عارضی دنیا ہے. اے دنیا کی زندگی نبی علیہ الصلوۃ والسلام نے پانی دے نال پانی دے بلبلے دے نال مثال دیتی ہے. میرے آقا فرماتے نے اس بلبلے کی مثال ہی کوئی نہیں. آقا فرماتے نے پتہ ہی نہیں کب انہیں بجھ جانا ہے, کب انہیں ختم ہو جانا ہے. انسان میری تیری زندگی کی گارنٹی کوئی نہیں, کب کس موڑ پہ کس وقت ختم ہو جائے. اللہ نے جڑے صاحب مقدر چ لکھے نے نہ صاحب بج سکتا ہے نہ کوئی صاحب کٹا سکتا ہے. اللہ جنی زندگی بھی ساری لکھی ہے اللہ گناہاں تو بچا کے رکھی تے نیک اعمال کرن دی توفیق عطا فرمائی. آخری کڑی بڑی اوکھی کڑی ہے. اللہ قبر حشر کا معاملہ میرے تیرے واسطے آسان فرما دے. اور خالق کائنات قرآن نے اعلان فرمایا ہے. اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت جو اعلان فرما دے فلولا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون. اللہ فرماتے نے انسان ہے اور کاتا مان کری پھرنا ہے اور کاتا دنیا پہ فخر کری پھرنا ہے. اللہ فرماتے نے وہ ویلا تے یاد کرنا کنے میرے تیرے بچوں اے وقت نہیں دیکھیا. اللہ فرماتے نے وہ کڑی تے یاد کرنا جدو کسی بھی جان یہ حلق دے اندر آ کے پھنس جاتی ہے. اے سجے کھبے حکیم تو طبیب یہ نبضاں پھڑ کے بیٹھے نے, پینٹاں وال بیوی بچے کھڑے نے, سجے کھبے بہناں پرا کھڑے نے, سرانے والے یہ ویر کھڑے نے, بڈھا ماں باپ قریب کھڑا ہے تے حکیم طبیب نبضاں پھڑ کے بیٹھے نے تے بھرا آندے نے اے ڈاکٹر حکیم جی اے طبیب جی سانو کوئی تسلی تے دیو نا ساڈا ویر بچ جائے, سانو کوئی آسرا تے دیو نا. تے اے بیوی ایک گل کرتی ہے آدھی ہے اے میرے سر دے آتا جا اج دے بعد میں بیوہ ہو جاواں گی, میرے بچے یتیم ہو جائیں گے, دس میرے بچے ابو کنوں کہیں گے, میرے بچیاں دے سر تے شفقت دا ہاتھ کون رکھے گا. ماں اپنی جگہ تے پریشان ہے آدھی ہے پترا اگر تم بچ جاوے میں مکان ویچ کے بھی تینوں بچا لواں, میں کلی ویچ کے بھی تینوں بچا لواں. تے بڈھا باپ ہاتھ دے اندر سوٹی کھڑی ہے آندا پترا ایک گل کردا تے ساریاں دے سینے چیر کے رکھ دیندا. آندا پترا ویلا تے میرا سی پر ٹر تو چلے آئے تے دس اج دے بعد میری سوٹی کون پھڑے گا, اج دے بعد میری ڈنگوری کون پھڑے گا, مینوں مسجد تک کون لے کے جائے گا. پر بولو چنی والے موت نہیں جو ویندی کسے دیاں لوڑاں, موت نہیں جو ویندی کسے دیاں تھوڑاں, موت نہیں ویندی کسے دا سہاگ اجڑدیاں, موت نہیں ویندی کو منبر ویلا ہوندیاں, موت نہیں ویندی کسے نو یتیم ہوندیاں, موت نہیں ویندی کسے نو بیوہ ہوندیاں, موت نہیں ویندی کسے نو بے آسرا ہوندیاں. اسی موت کو سوال کرنے ہاں اے موت دس ایڈے ایڈے شہزادے تیرے خود آ گئے, اے موت تو انہاں دا کی کیتا, اے موت دس تے صحیح میرے علامہ احسان تیرے کیڑے کام آئے, اے موت دس تے صحیح میرا یزدانی شہید تیرے کیڑے کام آیا, اے موت دس تے صحیح میرا محدث گوندر بھی تیرے کیڑے کام آیا, اے موت دس تے صحیح میرا حافظ عبداللہ شیخ پوری تیرے
केड़े काम आया, ये मौत दसते सही मेरे शेखुल कुरान तेरे केड़े काम आए, ये मौत दसते सही मौलाना शरीफ इलाहाबादी तेरे केड़े काम आया, ये मौत दसते सही मेरी जमात का अजीम खतीब इकबाल कसूरी तेरे केड़े काम आया, ये मौत दसते सही मेरे उस्ताद मोहतरम हाफिज अब्दुल मन्नान नूरपुरी रहमतुल्लाह अलैह तेरे केड़े काम आए, ये मौत दसते सही अब्दुल हमीद हजारी उस्ताद मोहतरम तेरे केड़े काम आए, ये मौत दसते सही ना तू आमिना बिलाल दा की कीता, ये मौत दसते सही ना तू मेरे अबू बकर दा की कीता, ये मौत दसते सही तू मेरे उमर दा की कीता, ये मौत दसते सही तू मेरे अली मुर्तजा दा की कीता, मेरे उस्मान गनी दा की कीता, ये मौत दसते सही तू हसनैन करीमैन दा की कीता। मौत आंदी है मैं जदों आ जाना मैं किसी ते तरस नहीं खाना, मैं अपने आहमी पंजियां दे अंदर इंसान तेरी वो कब्ज कर लेनी है, ये रोंदे ने ते रोंदे रह जाने, कोई जो मर्जी करता ते करता रह जाए, पर जदों मौत का वक्त आ जाना ना वादा होना ना घाटा होना, यदि जान निकल गई है ना यदि रूह बर्बाद कर गई है, हुण सारे सज्जे खब्बे खड़े ने, इन गुसल देने वाले ने गुसल दे दिता है, गुसल दे के कब्र वाला लिबास ये जिस्म को पहना दिता है, कफन दे के यदि मैयत को चारपाई पे रख दिता है, हुण हर कोई अंदर नाम ही बदल गया ने, अंदाज ही बदल गए ने, कोई चौधरी है तो ताज चुदराहट खत्म हो गई, अगर नाम है तो नाम बदल गया, हर कोई कहता मैयत कदों को चुकनी है, जनाजा कदों को चुकना है, अब दुनिया ते मेरा नाम ऊंचा हो जाए, मेरा नाम बड़ा हो जाए, सारी जिंदगी बंदा अपना नाम वड्डिया करदे बर्बाद कर देता है, लेकिन समा की डोरी टुटी ते नाम ही नाम खत्म हो गया, हुण हर कोई पुकार के आंदा है यदि मैयत कदों को चुकनी है, इसदा जनाजा कदों को उठाना है, ये यार दोस्त जेड़े मरन दे वादे करते सन आंदे ने इहदा जनाजा उठा लो, जनाजे के अंदर देर हो रही है, दिल आखिर अजीजों कार हिम्मत करते ने, यदि सेन दे विचों चारपाई नु चुकिया जा रहा है ते इहदे बीवी बच्चे दौड़ दौड़ के अपने बाप की चारपाई नाल चमड़ते ने, हाय साडे अप्पू नु किधर लै चले हो, असां अपने अप्पू नु कब्रिस्तान दे अंदर नहीं जान देना, बेटियां अपनी मां दी कब्र नु अपनी मां दी चारपाई नु चमड़दियां ने, असां अपनी मां नु कब्रिस्तान दे अंदर नहीं जान देना, भैणां अपने भरा दी चारपाई नु भज भज के फड़दियां ने, वीरा सानू किते सहारे ते छड्ड के चले हैं, ते अप्पू सानू किते आसरे ते छड्ड के चले हैं, ये सारे रोंदे ने ते रोंदे रह जान, बीवी अपनी जगह ते पछता रही है, हाय मेरियां बच्चियां दा वारिस हो जाणगियां, अज दे बाद मेरियां जरूरतां गौर पूरियां करेगा, ते बच्चियां ये गल करदियां ने अप्पू जी अज दे बाद असी यतीम हो गईयां, साडे सिर ते शफकत प्यार दा हथ कौन रखेगा, पर सोनियो ये मौत जदों आ जानी है ये नहीं किसी दे सुहाग उजड़दियां वेंदी, ये नहीं किसी नूं दे आसरा हुंदियां वेंदी, इंसान दी चारपाई जबरदस्ती के घर वाले छीनणगे भी ते इहनूं घर दे अंदर रखिया नहीं जाएगा, कौन समझाए घर वालियां नूं कि जिहड़ा फौत हो जाए उन्होंने दुनिया ते नहीं रखिया जाता, उन्होंने कबर की जीनत बना दिता जाता है, ऐ जनाजा दे अंदर जाके एदा जनाजा अदा कर दिता गया है, एदा जनाजा पढ़ा दिता गया है, और अज करके कबर दे अंदर इन्हों उतारिया जा रहा है, हर कोई कहता यार पीछे हो जाओ, अज 3 बुक मैनू भी मिट्टी दे पा लैंदे हो, वो इंसान जेड़ा कभी अपने कपड़े ते मक्खी बैनी गवारा नहीं सी करता, अज मने मन मिट्टी थले चला गया, यार बेली जेड़े मरन दे वादे करते सन आंदे ने यार अज साडा बेली नहीं दिसदा, अज साडा यार नहीं दिसदा ते सानू सुकून नहीं, अज सारे 3 बुक मिट्टी दे इंसान तेरी कबर ते पा रहे ने, ते बाबा जी मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह गल बड़ी प्यारी करते ने, आंदे ने चल बे कबर दी वादी नो आबादियां दी बर्बादी नो, छड़ दुनिया ते गम शादी नो, ये सारे ही हेरा फेरा आए मेरे वीर मुसाफिर सोच जरा
جڑیاں دا ویڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا ساڈا جگ تے ایک پھیرا ہے یہ تو نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمبے رائے بچے روندے اپنیاں ماواں دیاں ٹھنڈیاں چھاواں ماواں باج خالی لڑائے میرے ویر مسافر سوچ ذرا ساڈا جگ تے ایک پھیرا ہے نہیں رہنا یار پیاریاں نے اے جانے محل چداریاں نے ڈب جانے چنا تاریاں نے ایک دم دا پسب سیرائے میرے ویر مسافر سوچ ذرا ساڈا جگ تے ایک پھیرا ہے یہ تو نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمبے رائے اللہ ساری دنیا بہتر فرما دے اللہ سن نیک اعمال ذخیرہ کرن دی توفیق عطا فرما اللہ گناہگار خطاکار بنے ہاں اللہ ساڈے دل دے اندر اپنی آخرت دا خوف ڈر پیدا اللہ سانو مال اونا دیں جدا حساب قیامت نو سوکھا دے سکے اللہ سانو دنیا تے جیوندیاں اپنی قبر واسطے حشر واسطے جدے آن وچ شاکی کوئی نہیں اللہ سانو انہاں قبر دی اور حشر دی انہاں ٹھکانے دی اللہ تیاری کرن دی توفیق عطا فرمائے نبی علیہ السلام نے فرمایا کہ انسان اپنی موت کو بچن واسطے جتنے مرضی پختہ محل بنا لے جتنے مرضی پختہ گھر تعمیر کر لے جتنے مرضی چھپ جائے لیکن موت دے آہنی پنجیاں تو چھپیا جا سکتا نہیں چھپیا جا سکتا انسان جتنے مرضی بنا لے پر اسرائیل نے ملک الموت نے جا کے روح قبض کر لینی ہے تو میرے عزیز احباب جدوں دنیا دی حقیقت ہے ہی کوئی نہیں اے دنیا دھوکے دا سامان نبی پاک نے فرمایا ساری شریعت کہہ رہی ہے کہ دنیا جڑا ہے نا یہ دھوکے دا سامان ہے دھوکے دا تے فرمایا دھوکا نہ کھایا جے یہ نال بہتا دل نہ لا لیا جے کتے تہاڈی قبر تہاڈے واسطے تنگ ہو جائے کتے حشر دے دن تہاڈے واسطے ناکامی تہاڈا مقدر بن جائے اللہ سانو دنیا دے نالوں اپنی آخرت نال بہتا دل لگان دی توفیق عطا فرمائے دنیا 50-60 سال 100 سال دی تے قبر چ بڑا لمبا پینا سونا ہے اے ایتھے پکے مکان سونی رہائش اسی چاہنے نہ ہوئے تے ایتھے اسی 50-60 سال گزارنے نے تے قبر چ بڑا لمبا پینا سونا پتہ نہیں 100 سال 200 سال 1000 سال کنا پینا قبر چ سونا پینا ہے تے جے قبر ساڈے واسطے جنت دا باغیچہ نہ بنی تے پینا بڑا اوکھا ہونا ہے زیادہ راہ تیار کیجیے اور پھر قیامت دا دن بڑا ایک دن 50,000 سال دا قیامت دا بڑا اوکھا دن ہوئے گا تو آج فکر کیجئے آج تیاری کیجئے اپنے معاملات درست کیجئے ناراضگیاں تنازع ختم کیجئے اور اپنا دل اللہ دے دین نہ لگائیے اور دین واسطے جو کچھ ہو سکتا ہے قربانی دیجئے انشاءاللہ قیامت دا دن ہوئے گا اللہ سن سرخرو فرما دے گا اگر اسی دین واسطے قربانی دیتی ہوندی اگر مسلمانہ نے دین تو اپنا جان اور مال لٹایا ہوندا تے آج سانو آ دن دیکھنے نصیب نہ ہوندے اللہ کے دعا ہے اللہ سانو اپنا پیسہ دین واسطے خرچ کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڈے سارے واسطے جدوں موت دا پیغام آئے نال ہی یہ پیغام آ جائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے نفس مطمئن اے روح مطمئن آجا تیرا رب تیرے تے راضی تو اپنے رب تے راضی آجا میری جنت چ داخل ہو جا انج دی موت اللہ سانو سب نو نصیب فرمائے اللہ ساڈے واسطے قبر دے سوالات اندر آسانی پیدا فرمائے اللہ ساڈی سب دی قبر جو ساڈے پیارے دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں اللہ انہاں واسطے بہشت بنی بنائے جنت دا باغ بنائے اور اللہ ساڈے واسطے ساڈیاں قبراں نو منور فرمائے حشر دے دن اللہ پاک سانو سب نو کامیاب فرما کے اپنی جنت دا داخلہ نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ